ساڈے معزز مہمان حویلی لکھا تو تشریف لے آئے نے شاعر توحید و سنت، شاعر انقلاب حضرت مولانا ابو بکر محمدی صاحب انشاءاللہ ایک کلام سنان گے اور اللہ پاک دے فضل و کرم دے نال انہاں نو سنا کے سرور آئے گا تے انشاءاللہ سانو سن کے سرور آئے گا۔ محترم المقام ابو بکر محمدی صاحب تشریف لے آتے ہیں۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ساڑھے ماشاءاللہ مہمان تشریف لے آئے نے، میں کافی دیر تو دیکھ رہے ہیں بڑے خاموش بیٹھے ہو۔ ایک باری آج چوک کے کہو ہاں اللہ اکبر، پچھلا ملہ بھی کہہ دو اللہ اکبر۔ کہ ناتا نال حضور دے جوڑ اپنام، کہ ناتا نال حضور دے جوڑ اپنام، تے جیڑا کسی بھی قیمت تے ٹوٹدا نہیں، محمدی دل دی کے آری وچ لا توحید دا بوٹا، تے جنوں قبر دے وچ کوئی پٹ دا نہیں، تے جس جگہ تے پڑھیا قرآن جاوے، کہ جس جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاک اس مکان نو لٹ دا نہیں، کلی دا نہ روے ظہیر ککھ یارو، تے اسی در رب کریم دا چھڑنا کوئی نہیں۔ چند جملے اللہ رب العزت دی شان دے اور چند جملے شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ کون کرے انکار تیری شان دا، اللہ کون کرے انکار، ربا کون کرے انکار تیری شان دا، تو اے مالک کلا، اللہ تو اے مالک کلا، کل جہان دا کون کرے انکار، رب تو مخلوق وکھری بنائیے، اللہ تو مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی شودائیے، اللہ کئیاں ساری عمر نہ نیتی، اللہ سانو ساریانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنا دے، اللہ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق ازانہ دا، اللہ کون کرے انکار تیری شانہ دا، کون کرے انکار۔ بڑے اختصار دے نال شان مصطفیٰ تے بھی حصہ پا جاواں۔ بابا جی سمسام نو تے جاندے ہو گے نا، انہاں اپنا کیمرہ فٹ کیتا ہے، کی کہندے نے؟ ان 4 چفیرے پیاں سوہنے دیا دھمانی، خلق مٹھا سو میں شاید کر دیتا تمانی، اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا، نام محمد والا، ایک باری کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اور نام محمد والا، اور سینے آنو ٹھار دا، اور جے نہیں اتبار چلو، اور مکہ شریف نی بیت اللہ وچ جس دا، اور بانی حنیف نی دوروں تے ملکوں پہنچن، جوان تے ضعیف نی
گورے تے شور نالے نہیں کوئی فرق نتار دا نام محمد والا سینے آن اٹھار دا بابا جی آندے نے کمال ترجمانی بابا جی سامنے کیتی ہے آندے نے اچھی کھلو کے ویکھو مارو دھیان نی وچے ہی پھر دے ویکھو عربی جوان نی شامیاں دا رنگ ویکھو کیویں چھلکاں پیا ماردا نام محمد والا سینے آن اٹھار دا آخری جملے تے میرا سلام ہے اندر ورفانا کیتا اللہ نے وعدہ کیتا اپنے محبوب پیغمبر تے نال اوے اندر ورفانا کیتا اوے وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ اج پڑھنا ہی چاہان نے اج گھر گھر وچ پہنچے ویکھو او نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا او چار چفیرے پیاں سونے دیاں دھمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے ساڑھے ہوتے آمین کہہ دے اللہ دونوں مکے تے مدینے لے جائے اوے ہو جائے ساڑھے ہوتے اوے فضل رب رحمان دا نام محمد والا کال جے ٹھار دا چار چفیرے پیاں سونے دیاں دھمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی حیات باقی ملاقات باقی السلام